دوستو، میرے نال موجود ہن ساڈے نامور فوک سنگر ارشاد حسین ٹیڈی صاحب، اور میری بڑی خوش بختی ہے کہ اج اسی اک بڑی تاریخی جگہ گورنمنٹ کالج جھنگ موجود ہاں اور تقریب ہے یاسین دے دوہڑیاں دی کتاب چپ دی مار دی، تے اس سلسلے چ ارشاد بھائی مل گئے۔ ارشاد صاحب، ٹھیک ٹھاک ہو؟ جی الحمدللہ، اللہ پاک دا کرم جی۔ میں آہدا پیاں وی تہاڈا جیہڑا نا اس وقت اس دور وچ موجود ہونا اک غنیمت ہے۔ کتنا عرصہ ہو گیا ہے سنگنگ، گائیکی وچ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے تاں پروفیسر صاحب، ایہہ اللہ دا میرے تے خاص انعام ہے جی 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 جی۔ کہ میں سن 77-78 توں شروع کیتا ہے۔ واہ جی واہ، 77-78 دوستو۔ اور جی جی۔ اج تک ہاں ہاں۔ اسے ٹریک تے ہی آ رہے ہاں۔ واہ واہ واہ۔ کرم ہے اوہدی ذات دا، میری صحت بھی ٹھیک ہے۔ الحمدللہ، ماشاءاللہ، ٹھیک ہے۔ تے میں محسوس نہیں ہوندا کہ میں 62 پلس ہاں۔ ہاں، نہیں نہیں، عمر چور واقعی ہوئے ہو۔ جی، عمر چور ہویا ہے۔ کیویں گائیکی دا آغاز کیویں ہویا؟ کوئی سنبھالا، کوئی قدرت نوں اک تاں ہوندا ہی عطا ہوندی ہے، بچپن، ماحول، استاد۔ میرا سکول ہی استاد ہے۔ اچھا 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 اچھا۔ ایہہ سن 75 دی بات ہے۔ گورنمنٹ؟ گورنمنٹ سکول پیر کوٹ سدھانا۔ پیر کوٹ سدھانا، ٹھیک ہو گیا۔ اتھے اقبالیات آکھی جاندی ہے۔ جی جی جی، اچھا اچھا۔ دعا دے ٹائم صبح۔ ہاں ہاں ہاں، اقبال دی نظماں پڑھیاں جاندیاں۔ جی۔ اوہ اس توں مینوں بڑی پذیرائی ملی۔ اچھا اچھا۔ میرے سکول وچ وی۔ ہاں ہاں۔ اور میری اقبالیات سنن واسطے، نظماں سنن واسطے آس پاس دے گھراں آلے لوگ وی آ جاندے ہن صبح۔ واہ، اچھا۔ اس توں مینوں شوق پیدا ہو گیا، کیونکہ مینوں پذیرائی ملی اور میری حوصلہ افزائی ہوئی۔ ٹھیک ہے۔ میں تاں ہی سنگر بنیا جی۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ تے تربیت ہی استاد ہی کوئی؟ میرے گھر توں میری تربیت ہوئی۔ میرے والد صاحب چونکہ چھوٹے موٹے اتھے مقامی سطح تے اس دور دے بغیر میڈیا توں ہن نا، بڑی گل ہے۔ اوہ فنکار ہن۔ ہاں ہاں۔ کم انہاں نوں یاد آہی، لیکن انہاں دے واسطے سورس نہ ہن کہ اوہ اپ ہو سکن۔ مقامی سطح تک ہی رہ گئے، لیکن میری اکیڈمی میرا والد صاحب ہے جی۔ واہ واہ واہ، اچھا اچھا اچھا۔ تے تسی یعنی تہاڈا جیہڑا پہلا کیسٹ کدوں ریلیز ہویا ہے، کوئی تہانوں یاد ہووے تے؟ بیٹا کیمرہ اک سائیڈ۔ میرا سن 1978 توں پہلا کیسٹ۔ پہلا کیسٹ، اک ٹونی میوزک سینٹر ہوندا سی ایتھے ایوب چوک جھنگ۔ ہاں ہاں ہاں، اچھا۔ اوہدے تے میں گانا اک ریکارڈ کیتا سی، گوری وینی تے کالی کالی ونگ ماہیا۔ ہاں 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 ہاں۔ مڑ جیہڑی مکمل مینوں پذیرائی ملی ہے سن 79-80 دے، اوہدے پاک گراموفون ایجنسی اپنے عروج وچ آہی۔ جی جی۔ بلکہ آ رہی آہی۔ اچھا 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 اچھا۔ اتھوں میں اک گانا کیتا، کیسٹ کیتا اس دور وچ۔ ہاں ہاں۔ ہوواں تیرے ہتھ دا رومال ماہی وے، ہاں ہاں۔ گزرے حیاتی تیرے نال ماہی وے۔ واہ۔ اس نے مینوں فنکار بنا دتا۔ جی۔ اچھا، تے ہن اسی اس وقت نوں یاد کریے، یعنی اس گل نوں 40 سال ہو گیا کم و بیش، 35-40 سال، اور اج دا دور، کیا اوہ گائیکی واپس نہیں آ سکدی؟ اوہ ارشاد حسین ٹیڈی جس اوہ ٹون گائی آہی، جس اس ٹون ہی گایا آہی، کیا؟ میں اج وی اوہی ارشاد ہاں۔ جی جی۔ اج اوہ گایا جا سکدا ہے۔ گایا جا سکدا ہے۔ لیکن جیہڑی ساڈی جنریشن ہن آ گئی ہے نا، ہاں ہاں۔ جنہاں سنیا کالا جوڑا پا، ہاں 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 ہاں۔ اوہ اج دے دوہڑے نوں پذیرائی نہیں دیندی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ کیونکہ اس دور دے مطابق سانوں اپنا آپ ڈھالنا پے گیا ہے۔ اوہ گائیکی چھوڑ کے اس دور دی شروع کیتی۔ اوہدے مطابق۔ اوہدے مطابق شروع کیتی جی۔ اپنی زندگی دا تسی یادگار پروگرام کیہڑا سمجھدے ہو؟ تسی تھوڑا یاد کرو کوئی اچھا جی، جسے تسی آکھو بھئی اج جیہڑا نا بڑا کرم ہویا بھئی اج بھئی۔ ایہہ کوئی ہک، دو، 10، 20، 100 ہوندا نا تے میں تہانوں دس دیواں۔ اچھا، جی جی جی۔ کیونکہ میں کیسٹ توں ہٹ کے میں سٹیج دا سنگر آس۔ ٹھیک ہے، ٹھیک ہے، لائیو گاونا۔ لائیو۔ ٹھیک ہے، ٹھیک ہو گیا۔ اوہ ہزاراں ایسے پروگرام ہن جیہڑے یادگار ہوئے۔ یادگار۔ یادگار ہوئے۔ جیہڑا ایہہ پروگرام ہے، اج دھمی ویلے آیا یار وے، بڑا میں آہدا پیاں دوستو، ایہہ ساڈی پوری اس فوک پنجاب دا اک ہیرا اور سہرا ایہہ گیت ہے، جیہدا جناب ارشاد حسین ٹیڈی صاحب گایا ہے۔ قبلہ۔ ایہہ کدوں دی گل؟ اوہ ہوواں تیرے ہتھ دے رومال دوسری سائیڈ دا ہے، پہلا گانا ہے۔ اچھا اچھا اچھا۔ اسے سن 80 آلی کیسٹ دا۔ ہاں ہاں۔ اج دھمی ویلے آیا یار وے، ہاں ہاں۔ سانوں دیون درداں دے ہار۔ ہار وے۔ ایہہ اسے 80 دی دہائی دا ہے۔ ہاں ہاں ہاں۔ تے اسے کیسٹ دا ہی گانا۔ اچھا، اسے 80 دی دہائی۔ جی۔ اچھا، کوئی شاعر دا ناں پتہ وی ہے، کیں لکھیا ہے؟ اج دھمی ویلے آیا یار وے۔ ایہہ مرحوم عابد حسین دا گانا۔ عابد حسین۔ جی۔ ایہہ تمیمی صاحب؟ تمیمی صاحب۔ اچھا، اوہناں دا۔ جس جگہ تے اج اسی اکٹھے ہوئے ہاں۔ جی، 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 ہاں، ہاں۔ مرحوم غلام یاسین دی کتاب نویں آئی ہے، پہلی کتاب آئی ہے۔ جی، جی، جی۔ تساں بڑی سوہنی گفتگو کیتی ہوئی پہلے وی میں۔ ایہنوں قلمی رنگ دتا گیا ہے۔ یاسین ہن جتنا تک کتاب ہے، زندہ رہسی۔ زندہ رہسی۔ یاسین ڈبن توں بچ گیا۔ ہاں، ہاں۔ یاسین ہن ساڈی آون والی نسلاں تک اک کتاب، اک پیغام ہے کہ کوئی یاسین بھی ہویا۔ بالکل، اج جی جس واسطے اج اکٹھ ہے۔ ہاں، ٹھیک۔ ایہہ بندہ اگر نہ ہوندا تے جھنگ وچ کوئی فنکار دوہڑے دا نہ ہوندا۔ ہاں، اچھا، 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 اچھا۔ یاسین پہلی اٹ ہے۔ یاسین اک ساڈی دیوار، بنیاد ہے۔ واہ۔ باقی دیواراں بڑیاں خوبصورت بنیاں، بڑے بڑے محل اتے بنن۔ ٹھیک ہے۔ لیکن بنیاد دی یاسین ہے۔ میں سب توں بڑے، میرے ہم عصر اج کافی فنکار دوست آئے ہن۔ ٹھیک ہے۔ ہور کوئی نہیں۔ مرحوم طالب حسین، خدا غریق رحمت کرے، ٹر گئے، بھائی منصور ٹر گئے، بھائی اللہ دتہ ٹر گئے۔ ٹھیک ہے۔ یعنی جس دور دے اسی آں، ہاں، انہاں دے چوں میں اکلا ہی ہاں۔ ہاں، تسی غنیمت ہو، تسی بڑی ہو۔ سینئر دے وچ ہور کوئی بندہ نہیں۔ کوئی نہیں۔ تسی منصور ملنگی نوں کس مقام تے رکھدے ہو فوک سنگنگ وچ؟ تہاڈا بڑا عرصہ اکٹھا رہیا۔ منصور ملنگی اک زمانے دا ناں ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ پہلا اوہ سنگر ہے جس کچھ نہیں سکھیا۔ ٹھیک ہے، اچھا، خدا داد۔ اللہ دی داد ہے، اللہ دی صلاحیت ہے، اوہ جیسا ہی گایا، کمال گایا۔ کمال گایا، ٹھیک ہے۔ اوہدے محتاج ہن، اوہدا رسیلا پن۔ ٹھیک ہے۔ سر۔ اچھا، ٹھیک ہو گیا۔ جدوں اوہنوں ہی کوئی نہیں پتہ ہوندا میں کیسا سر لایا ہے۔ اچھا، اچھا۔ لیکن کمال۔ کمال، ٹھیک۔ جو ماں دے پیٹ چوں سنگر آیا، اوہ منصور ملنگی ہے۔ ملنگی، ٹھیک ہے۔ تساں یقیناً سٹیج تے اکٹھے گائے ہوسی۔ بڑی واری۔ بڑے واری اکٹھے گائے۔ کیا وقت آہی ارشاد صاحب؟ بہت خوبصورت۔ سوہنا وقت آہی۔ آپس وچ ریگارڈ، ہک دوسرے دا عزت، احترام، محبت، پیار۔ ٹھیک ہے۔ جے اگر گل کریے طالب حسین درد صاحب دی۔ طالب حسین درد میرے بڑے بھائی ہن۔ خدا انہاں نوں غریق رحمت کرے، انہاں دے مولا درجات بلند فرمائے۔ آمین، آمین، آمین۔ طالب حسین درد نوں اگر حق دی گل کریے نا، تاں میں اوہنوں کاپی کردا رہیا۔ ہاں، اچھا۔ اوہ بیٹھدا کیویں؟ ہاں، واہ، واہ۔ اوہناں حقہ کیویں پیتا ہے؟ اچھا، اچھا۔ اوہ چلے کیویں؟ میرا آئیڈیل بندہ ہے۔ واہ، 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 واہ۔ ٹھیک ہو گیا، ٹھیک۔ میں طالب حسین درد نوں کاپی کر۔ کاپی کیتا۔ ایہہ تہاڈا بڑا پن ہے، تسی اعتراف کیتا انہاں دی عظمت دا، انہاں دی بصیرت دا۔ اک نواب فنکار۔ نواب فنکار، ہاں۔ ٹھیک۔ اور ارشاد بھائی، سلامت رہو۔ جی، اسی طرح تسی جناب تندرست رہو، خیر ہوئے، اور لوگاں نوں تسی اسی طرح اپنی آواز نال بہت شکریہ جی۔ محظوظ کردے رہو۔ بہت شکریہ۔ بہت مہربانی، بہت شکریہ۔ بہت مہربانی۔ اللہ حافظ۔